جس دی اڈیک سیو میں دیا گیا، جس دی اڈیک سیو میں دیا گیا، مولا جانے مولا جانے مولا جانے مولا جانے، جس دی اڈیک سیو میں دیا گیا، مولا جانے مولا جانے مولا جانے مولا جانے، دتی ہے گواہی سورج چند تاریاں، دتی ہے گواہی سورج چند تاریاں، اکھیاں دے نال تک لیا ساریا، معجزے ہزاراں کے او وکھا گیا، معجزے ہزاراں کے او وکھا گیا، جس دی اڈیک سیو میں دیا گیا، مولا جانے مولا جانے مولا جانے مولا جانے، صدی ہن 14ویں بیت چلیے، صدی ہن 14ویں بیت چلیے، خبر جیسان نہ کوئی کلیے، دل اس گلوں بڑا گھبرا گیا، دل اس گلوں بڑا گھبرا گیا، جس دی اڈیک سیو میں دیا گیا، مولا جانے مولا جانے مولا جانے مولا جانے، شکل ایسی سونی سی کمال اس دی، شکل ایسی سونی سی کمال اس دی، چلی آفتاب نے نا چال اس دی، مکھ دا ویکھ چن شرما گیا، مکھ دا ویکھ چن شرما گیا، جس دی اڈیک سیو میں دیا گیا، مولا جانے مولا جانے مولا جانے مولا جانے، نبی پاک اتے نے نثار احمدی، نبی پاک اتے نے نثار احمدی، حق اتے دین جلد وار احمدی، حق اتے دین جلد وار احمدی، اگ ایسی سینے آدھے وچ لا گیا، اگ ایسی سینے آدھے وچ لا گیا، اگ اس سینے دے
وچ لا گیا جس دی اڈیک سی مہدی آ گیا جس دی اڈیک سی مہدی آ گیا مولا جانے مولا جانے مولا جانے مولا جانے